جتھے پیسہ ہوتے پیار، جتھے پیسہ ہوتے عزت، جتھے پیسہ ہوتے خوش آمد۔ یاد رکھی تیرے سردار دا نام مصطفیٰ ہے، کہ حضور دا کلمہ پڑھی آئی تے کلمے دی لاج رکھی نیوی تھا تے نبوی۔ علی فرمیندیں جیڑا دولت دی وجہ تو کسے دی عزت کردہ ہے کتے تے اس سے فرق ہی ہوئی، عزت اس دی جس دی بندی۔ پیار کرو، روزانہ دیکھ پیرا محبت نال پڑھو۔ زمانہ سا نصیب نہیں ہویا، حضور دا زمانہ نہیں ویکھیا سی، سب تو اتلا درجہ بعد از خدا دے، خدا بھی اس سے ہی دسے ہے، خدا بھی اس سے ذات پاک نے دسے ہے، اس سے ہی آکھے قل هو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد۔ جدو بھی اس نو شروع کرنا ہے، چاہے اس سورت دا ایک جملہ کیوں نہ پڑھو، ایک حصہ کیوں نہ پڑھو، تو حکم ہے کہ اس نو پورا پڑھو۔ سورہ توحید نو آتی چنے جتو شروع کرو تو اس نو مکمل پڑھو، چونکہ رب دی شان ہے۔ اے جڑا قرآن ساڑھے کولے تا کتابی شکلے چے، اصلی قرآن کتھے؟ قرآن آیا کتھے؟ دل مصطفیٰ۔ قرآن حضور نے دسیا ہے، تے رحمت کیسی؟ رحمت کیسی؟ اللہ دسن طائف دی وادی چلے گئے، انتے وادی دے ایسے مردود، ایسے ظالم لوگ کہ وہ نہ آقا علیہ السلام تے پتھر برسانے شروع کر دیتے، اور اتنے پتھر لگے میں لکھ جان قربان کراں، میں لکھ جان قربان کر دے وہاں اپنے بادشاہ نبی عزت کروڑاں وسیم عباس بوٹیاں بوٹیاں کر کے تے حضور دے قدمہ دے ہیٹھ بچھا دے وہاں۔ اتنے ایک پتھر لگے تیرے میرے بادشاہ نبی نو جوانا کہ نالین مبارک جیڑے آنو خون نال تر ہو گئے۔ سوکھا نہیں پہنچے لا الہ الا اللہ، سان قدر اسی تو دنیا چاہ کے نا دنیا گھیر لیا بالکل، سوائے کلمے تو کوئی ثابت کرنے جو گے نہیں کہ کتنے ایک مسلمان آقا علیہ السلام جوانوں کتنا ایک ماریا ہوئے گا لوگاں نے کہ نالین جوتے تھوڑے خون نالین میں تار ہو جان دن، کتنا ایک خون، کائنات دا مقدس ترین خون، کائنات دا پاک ترین خون، آمنہ دے چند خون، ایسا خون نکلیا کہ جوانوں نالین مبارک تر ہو گئے، نالین مبارک بھری گئے خون نال، تے اے طائف دی پہاڑی دے نال آ کے بیٹھن جبرائیل آ گئے۔ جملہ کتاب اچھ نہیں، میں اپنے کولو آخر ہیں شاید منظر بنیا ہوئے، اور یقیناً ہو بھی سکتا ہے پیران تو خون پران نال صاف بھی پہ کر دے تے پیادے اللہ اے جملہ حقیقت کتاب دے پیادن یا رسول اللہ اجازت دیو، اے پورا پہاڑ میرا ایک پر پہاڑ دے ہیٹھے، تُسی امر کرو میں پورے دا پورا پہاڑ چاہ کے طائف آلیاں دے اتے مار کے انہاں نو عبرت بنا دے آن آلیاں نسلہ ویکشن دے کہیں محمد نو ماریا، اوہ میں جان قربان کر دے ماں پتھر جھل کے منہ تو خون صاف کر کے پیادے مار نہیں آئی تو میں نے رحمت بنا کے بھی بھیجا۔ غور کرنا جی، اس دے بعد جوانوں اسلام پھیلتا گیا کردار نال، خاموش رہ کے کردار پھیلایا۔ کسے ایک مائی آکھیا جوان ذرا میرا سامان میرے سیر تے رکھیں، میں مکہ چھوڑنا ہے۔ حضور فرمایا مائی تو کردی جا، ہائے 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 تیرا سامان میں سر تے رکھ لینا تو جتھے آگ سے پہنچا دے ساں۔ اس ویکھیا بھئی یہ کون ہے مکے ویچ، جتھے بندے دا سامان چٹے دیں کھو لین دیں، آئے ہائے ہائے یہ کون ہے جڑا پیادے اممہ تو اگے ٹور تے میں تیرے نال ہاں تو جتھے آگ سے سامان رکھ دے ساں۔ انہوں وہ ٹور بھی پہ کی منظر ہوئے گا جوانوں، کائنات دی کلی رحمت جس دا چہرہ ویکھن کان ترستی ہے دنیا،
عبادت گزاراں سجدے نال زد لائی ہوئی ہے بے سجدے چ ساری ادو چاہنا ہے جدو محمد دا دیدار ہو گیا تو میں تو کھان پینے چ لگے ہوئے ہیں دنیا پیٹ نال لائی ہوئی ہے شرط بھئی تیرے اندر روٹی سکھ دی ادو پانی ہے جدو دیدار مصطفیٰ ہو گیا دین پھیلدا گیا حضور دے کردار نال رنگ اس سے لگا جدو دین چلی دی تلوار آئی دین رنگ اس سے لگے جدو بدر احد خندق خیبر حنین یاد رکھو جوانو جڑے علی دی تلوار نال دین نو رنگ لگے نا شیعہ دے آنکھیں تے نہیں لگے اے فضائل شیعہ دے آنکھیں تے نہیں دیتا گیا یاد رکھے جوانو فضائل علی ابن ابی طالب علیہ السلام شیعت دا حصہ نہیں دین دا حصہ ہے بہت بڑا میسیج دے رہے ہیں جوانوں کسے تک بات پہنچانا چاہنا زمانے دے اندر اگر شیعت دی سمجھ نہیں آ رہی اگر سانو لوگ سانو آخ دن کے اناندہ اسلام نہ لاٹاں کوئی نہیں تو فضائل علی ابن ابی طالب دین دا حصہ ہے صرف میدان علی دے فضائل نہیں پڑھتا قرآن بھی علی دے فضائل والعادیات ضبحاً فالموریات قدحاً فالمغیرات صبحاً یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت اے علی دا فضائل ہے یاد رکھ اگر علی دے فضائل نال دشمنی ہے تو شیعہ نال دشمنی نہ کر شیعہ دے عقیدے تے پابندی نہ لا کام بولے میرے نال بھائی اتنا وقت نہیں میرا ویر ساڑھے تے پابندی نہ لاؤ علی ابن ابی طالب علیہ السلام دے فضائل اسا نہیں لکھے اے اسا نہیں لکھے علی اسی لکھے نہیں ساڑھا جرم ہے کہ اسی علی نو منے ہیں ساڑھا جرم ہے فضیلت علی بندے آتے نا کہ ساڑھے حد لائی جا رہی ہے پابندی لائی جا رہی ہے مختلف بل پیش کیتے جا رہے ہیں تو زمانہ یاد رکھے علی ابن ابی طالب علیہ السلام دی زندگی اساں تا صرف منی امیر المومنین اساں علی تے شک نہیں کیتا غدیر دے اندر جڑا بھرا دا ہاتھ نب کے وکھایا ہے نس قرآن اچ موجود ہے اے اساں علی نو من کے نبی نو نہیں منیا نبی دی من کے علی نو منیا یاد رکھائے اگر فضیلت علی ابن ابی طالب تے پابندی لانی ہے تو پہلے کر نہ بن جنا تے بن مرد تے کر قرآن دا سامنا تے جھل لانت بن نہ جنا کر کعبے دے سامنے کھلو ساریاں تو پہلے کعبے دی شان گھٹا جس سے چلی پہلے دے ہی آیا ہے یاد رکھائے جب تک قرآن رہے گا اتنی دیر تک ذکر علی رہے گا یاد رکھائے جب تک کعبہ باقی ہے تب تک فضائل علی ابن ابی طالب علیہ السلام باقی ہے یاد رکھے شیعہ نو مارن نال کچھ نہیں ہونا حسا صرف علی نو منے ہیں تے علی نو اپنے آنکھیں نہیں منیا مشکاۃ شریف بخاری شریف ابن ماجہ سنن ابن داؤد صحاح ستہ دی کتابہ میں محمد آ فرمائے یا علی تیرا دشمن میرا دشمن یا علی تیرا دوست میرا دوست لہمو کا لہمی یا علی تیرا دوست میرا دوست یا علی تیرا دوست میرا دوست فرمایا یا علی تیرا دشمن میرا دشمن یاد رکھائے دشمن علی دیئے فضیلت علی دیارت نبی در دشمن کو بچانا چاہتا ہے تو آدھے اسی اس دی عزت کریے جس علی ابن ابی طالب تے ممبرہ تو سب و شتر کرایا ہوئے یاد رکھائے جوانو علی دے دشمن دے کن بھی لانا تھا علی دے دشمن دے حد بھی لانا تھا ساڑھے عقیدے نو قید و پابند کیتا جا رہی ہے علی ابن ابی طالب دے فضائل شیعت دی ضرورت نہیں دین دی ضرورت ہے علی ابن ابی طالب علیہ السلام دے فضائل شیعت دا اساسہ نہیں ہے اسلام دا اساسہ ہے
علی ابن ابی طالب دے فضائل کسے موالی دی زندگی دا حصہ نہیں، قرآن دا حصہ ہے۔